الحمدللہ کفا والصلاة والسلام علی سید الورا شمس الضحا بدر الدجا صدر العلا نور الہدا فکان قاب قوسین او ادنا اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی الکلام المجید الفرقان الحمید فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم ورفعنا لک ذکرک، اے محبوب ہم نے آپ کا ذکر بلند کر دیا۔ اللہ پاک اپنی پیاری تے حسین نورانی تے وجدانی کتاب قرآن مجید فرقان حمید اپنے پیارے محبوب نو فرمایا کہ ورفعنا لک ذکرک، اے محبوب اسا تیرا ذکر بلند کر دیتا۔ تے میں عاجز فقیر نو جو سمجھ آئیے کہ اللہ پاک نے سایت فرمایا ہے کہ ساری گل سرکار دیے، آر دیے نہ پار دیے، گل ساری سرکار دیے، کیونکہ اگر اللہ پاک سرکار نے پیدا نہ فرماندے تو کائنات دی کسی شے نوں تخلیق نہ فرماندے۔ اللہ نے زمین بنائی سرکار دی خاطر، سات آسمان بنائے سرکار دی خاطر، لوح بنائی سرکار دی خاطر، قلم بنایا سرکار دی خاطر، عرش بنایا سرکار دی خاطر، کرسی بنائی سرکار دی خاطر، کائنات بنائی سرکار دی خاطر، ملائک بنائے سرکار دی خاطر، جن و انس بنائے سرکار دی خاطر، جنت بنائی سرکار دی خاطر، حور و غلماں بنائے سرکار دی خاطر، تے جنت سجائی سرکار دی خاطر، درخت بنائے سرکار دی خاطر، دریا بنائے سرکار دی خاطر، سمندر بنائے سرکار دی خاطر، تے دونوں عالم دی مخلوقات بنائیاں نے سرکار دی خاطر، پھل بنائے نے سرکار دی خاطر، پھل بنائے نے سرکار دی خاطر، تے دوزخ بنائیے سرکار نہ منن والے دی خاطر۔ جڑا سرکار دی شان دا منکر ہے او دے لئی دوزخ بنی ہے، سونے دا منکر جیڑا ڈبے گا او دا بیڑا، سونے دا منکر جیڑا ڈبے گا او دا بیڑا، دوزخ نو جانا اونے اوتھے پچھتانا اونے، رہنا نہیں کچھ بھی پلے تے پینے نے اونوں کھلے تے لے جانی نے او دی کھل۔ کسی نے حضرت امام احمد رضا خان رحمت اللہ تعالی علیہ نو کیا کہ تسی حضور دی شان نو بہت بڑا چڑھا کے دس دیو، تے حضرت امام احمد رضا خان رحمت اللہ تعالی نے جو جواب دیتا قربان جاواں اگلے دم باندھی ہو گیا۔ اعلیٰ حضرت امام احمد رضا خان رحمت اللہ تعالی علیہ نے ایک کاغذ تے قلم اس بندے نو دے کے کیا کہ اسی بڑھا کے پیش کر دے ہاں تے لے کاغذ تے قلم تے تم اس تے سرکار دی شان دی حد لکھ دے کہ کتھوں تک بیان کری۔ سبحان اللہ، اس بندے نو کوئی جواب نہ سجیا تو لا جواب ہو کے رہ گیا۔ تے اسی کی بیان کر دے ہاں سرکار دی شان، اے تے کچھ بھی نہیں جس دی تعریف وچ رب پورا قرآن لکھ دے وے اونوں محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آکھ دے۔ تے جدو رب آپ فرما دیتا کہ اے محبوب اسا تھوڑا ذکر بلند کر دیتا، اچا کر دیتا، تے پھر اسی کیوں نہ سرکار دا ذکر کریے، کیونکہ ساری گل سرکار دیے۔ جدو رب قرآن وچ خود فرما دیتا کہ اے ایمان والےو تہاڈا رب تے اس دے فرشتے نبی مکرم صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود پڑھدے نے، تے تسی بھی نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود تے سلام پڑھیا کرو۔ اے گل تے واضح ہو گئی کہ اللہ تعالیٰ درود پاک پڑھن دی دعوتی انہوں دیتی ہے جڑے ایمان والے نے۔ تے ایمان والے کون نے؟ تے ایمان والے سرکار منن والے نے، سرکار دے نوکر نے، سرکار دے عاشق نے۔ تے اگر سرکار دے ذکر دی اہمیت نہ ہوندی تے نہ ہی اذاناں وچ ہوندا تے نہ نمازاں وچ ہوندا تے نہ رب درود پاک پڑھن نوں کہندا تے نہ آپ پڑھدا تے نہ ہی قبر وچ تیجا سوال سرکار دے بارے ہوندا۔ نام نبی دا رکھیا اللہ نے خود خیال ہے، نام نبی دا رکھیا اللہ نے خود خیال ہے، اے اذاناں وچ وی نال ہے، اے نمازاں وچ وی نال ہے، رب اس تو جدا نہیں نہ ہی رب تو اے جدا ہے، سوہنا مدینے والا دکھیاں دا آسرا ہے۔ سرکار دے نال محبت کلے ایمان ہے، سرکار دے ذکر وچ برکت بھی ہے، دوا بھی ہے تے شفا بھی ہے، بلکہ میرا تے ایمان ہے نہ مرنے دے ول ویکھ تے نہ جیون دے ول ویکھ، نہ مرنے دے ول ویکھ نہ جیون دے ول ویکھ، تے جدو 60 وجے دل تے مدینے دے ول ویکھ، کیونکہ رحمت دے خزینے والے ویکھ کے
رحمت دے خزینے والے ویکھ کے تے دل ٹھردا اے مدینے والے ویکھ کے تے شاخاں اُتے ٹہکن لگ پے پھل تے کلیاں مہکن لگ پے اودے نوری پسینے والے ویکھ کے تے دل ٹھردا مدینے والے ویکھ کے تے کھاتے گناہاں دے صاف کرے گا کھاتے گناہاں دے صاف کرے گا رب سائیں سانو معاف کرے گا اس عربی نگینے والے ویکھ کے تے دل ٹھردا مدینے والے ویکھ کے عرب دی زمین ہے شہر مکہ ہے تے تواڈے تے میرے سرکار ہے جو ایک یہودی عورت دے مکان دے نال ٹیک لا کے ایک غلام نو دیدار دا شرف عطا فرما رہے نے نالے گفتگو بھی جاری ہے جدوں اس یہودی عورت نے سنے کہ آقا دو جہاں صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم اس دے مکان دے کول تشریف فرمانے تے اس دے دل تے پہلے ہی بغض تو اناد نال پرسی پر اس گل دا ثبوت اس نے ان پیش کیتا کہ اپنے مکان دیاں ساریاں کھڑکیاں سارے دروازے بند کر لے کہ اس تک آقا جان صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی آواز مبارک نہ پہنچ سکے استغفر اللہ لیکن آقا جان اپنے اس غلام دے نال بڑی محبت توجہ دے نال میں گفتگو سن جتنی دیر وچ حضرت جبرائیل علیہ السلام اللہ تعالیٰ دا سلام تے پیغام لے کے حاضر خدمت ہوئے نے تے فرمان لگے کہ یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم اللہ تعالیٰ رب العزت نے تو علیہ السلام بھیجے تے اللہ تعالیٰ رب العزت فرما رہے کہ جس مکان دے نال تسی ٹیک لا کے کھڑے ہو اے مکان ایک یہودی عورت دا ہے تے او تواڈے نال حد تو زیادہ بغض تے اناد رکھ دیے تے اس وقت اس تواڈی آواز مبارک سن کے غصے وچ آ کے اپنے مکان دیاں تمام کھڑکیاں تے تمام دروازے بند کر لینے پر اے میرے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم میری غیرت اے گوارا نہیں کر دی کہ جس مکان دے نال تساں دی پشت مبارک لگ گئی میں اس گھر دے مکینہ نو عذاب دیواں اس لئی میرے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم تواڈی پشت مبارک اس مکان دے نال لگن نال دی برکت نال اس یہودی عورت دے دل دیاں کھڑکیاں میں کھول دتیاں نے سارے دروازے بھی کھول دیتے نے حضرت جبرائیل علیہ السلام دی یہ گل مکمل ہوئی ادوں اس مکان دا دروازہ کھلیا تے وہ عورت روندی ہوئی آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے قدمین شریفین وچ آ کے ڈگیے روندے روندے کہن لگیے کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میں نو کلمہ پڑھا کے اپنا غلامہ وچ شامل کر لو میں اپنی سابقہ زندگی وچ کیتی ہوئی غلطیاں تے گناہاں تے توبہ کر دیاں آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے مبارک ہونٹاں نے تبسم فرمایا تے الفاظ کچھ این ترتیب پائے نے کہ الحمدللہ رب العالمین بلا شبہ آقا کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ساری دنیا لئی رحمت بن کے آئے نے تے اے گل اس گل وچ کوئی شک نہیں کہ ساری گل سرکار دیے بلا شبہ آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ساری دنیا لئی رحمت بن کے آئے نے نہیں تے کدوں کسے دے ٹیک لاون نال کسے دے مقدر جاگ دے نے کدوں کسے نو دوزخ تو آزادی ملدی ہے اے گل لا ریب میرے کملی والے آقا مکی مدنی آقا حضور جی جانم جانے دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال ہی خاص ہے تے جڑے کمال اللہ نے تے جڑے کمال تے جڑے انعامات میرے کریم رب نے اپنے تے ساڈے حبیب حضور جی جانم جانے دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال مخصوص فرمائے نے انہاں نو سارے کمال بخشے نے کہ اللہ تعالیٰ نے آقا جی جانم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نو او پارس بنا کے بھیجے جنہاں دی نسبت بندے نو دوزخ دی اگ تو بچاؤندی 1,24,000 پیغمبر 1,24,000 پیغمبر کملی والے دا پہلا نمبر پے گیا شور زمانے اندر آیا نبیاں دا سردار میں رج رج تقدیراں تے نا مٹھڑا تے من بھاونا نا مٹھڑا تے من بھاونا ہے سرکار محمد عربی دا بے مثل کمال تے لاسانی کردار محمد عربی دا بہت سونا اعلی افضل بہت سونا اعلی افضل بہت اونچیاں شاناں والا ہے سب دنیا دے درباراں تو دربار محمد عربی دا کر پیدا امت حبیب دے وچ کر پیدا امت حبیب دے وچ ساتھ رب کتنا انعام کیتا سانو مل گیا آسرا نبیاں دے سردار محمد عربی دا تے ابو بکر عمر عثمان علی
ابو بکر عمر عثمان ولی سب رتبے عظمت والے نے، ہے جان نثارت لج پرور ہر یار محمد عربی دا، تے ویندی قسمت بدل نظیر میری، ویندی قسمت بدل نظیر میری، میرا خوش بختاں وچ نہ ہوندا، ایک وار جے خواب وچ ہو جاندا، دیدار محمد عربی دا، ایک وار جے خواب وچ ہو جاندا، دیدار محمد عربی دا۔ تے سنگ پارسو خاص چیز ہے کہ جیڑی جس چیز نو بھی چھو جاوے اودے نال مس ہو جاوے تے اس نو سونا سونا بنا دیندی ہے۔ تے اصل وچ نسبت محمدی صلی اللہ علیہ وآلہ وسلم ہی وہ اصل سنگ پارس ہے کہ جس نو بھی یہ نسبت ملی ہے اونوں سونا بناندی ہے۔ تے اس سنگ پارس دی بدولت حق انسان نو رتبہ ملیا، تے اس سنگ پارس دے مل جان نال حضرت محمد علی حجویری داتا گنج بخش بن گئے، تے بابا فرید مسعود گنج شکر بن گئے، تے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری محبوب الہی بن گئے۔ سبحان اللہ۔ آؤ اسی بھی اپنی نسبت نو آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال مضبوط بنائیے، تے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال جڑی نسبت نو جڑی چیز نسبت نو مضبوط بناندی ہے وہ ہے درود پاک۔ تے درود پاک اے خاص عبادت ہے کہ جڑی پڑھن نال ہی قبول ہو جاندی ہے۔ جویں میں پہلے عرض کر چکی ہاں کہ اللہ پاک نے خود قرآن مجید فرقان حمید وچ ایمان والے نو آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود پاک پڑھن دا حکم فرمایا ہے۔ تے اس آیت مقدسہ تو ایک گل تے روز روشن دی طرح واضح ہو جاندی ہے کہ جڑا درود پاک پڑھن والا ہے وہی ایمان والا ہے، تے رب دا عمل ہے، تے رب دی سنت ہے، تے فرشتیاں دا کام بھی ہے۔ درود پاک پڑھن نال نہ صرف دل پاک صاف ہو جاندا ہے بلکہ بندے دا دل درود پاک دی برکت نال نیک کماں دی طرف بھی لگ جاندا ہے۔ تے درود پاک نو زوال نہیں بلکہ ہر عبادت رد ہو سکدی ہے، پر حضور جی جانے دو عالم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تے پڑھا گیا درود رد نہیں ہو سکتا۔ تے درود پاک او عبادت ہے جڑی کیتی نہیں جاندی بلکہ کروائی جاندی ہے۔ تے اگر کسی بندے اے ویکھنا ہوے کہ رب اس تو راضی ہے کہ ناراض، تے پھر او اس گل تے غور کرے کہ اس نو رب اپنے پیارے حبیب حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا نام لین دی تے انہاں تے درود پاک پڑھن دی دن وچ کتنی واری توفیق دیتی ہے، بس پھر انہوں اندازہ ہو جانا ہے کہ رب اس تو راضی ہے کہ ناراض، کیونکہ اللہ پاک حبیب دے شہر اندر، اللہ پاک حبیب دے شہر اندر ہر بشر نو گھمن نہیں دیندا، نگہبان ہے اپنے بندیاں نو کسے دشت وچ گھمن نہیں دیندا، تے کسا پاک حبیب دے وانگ حاکم، کسا پاک حبیب دے وانگ حاکم کسے بشر دا بنن نہیں دیندا، تے نہ یار دا پاک تے چم سکدا ہے، نہ یار دا پاک تے چم سکدا ہے، نہ پاک نو چمن نہیں دیندا۔ تے وارفانا اللہ کا ذکر، اے محبوب اسا تہاڈا ذکر بلند کر دیتا، تے گل ساری سرکار دی ہے، حضور دیاں گلاں کردیاں دل تے حالے نہیں بھریا، پر ٹائم نوں مد نظر رکھتے ہوئے میں اپنے بیان نوں مختصر کر دیاں۔ حضور دی صفت و ثنا کردیاں صدیاں گزر گئیاں، پر حضور دی زندگی دا صفت و ثنا دا فضائل دا برکات دا ایک باب بھی مکمل نہ ہو سکیا۔ اگر دنیا دے سارے سمندر سارے دریا سیاہی ہو جان، سارے درخت کلمہ بن جان، تے تمام عالم دی مخلوقات مل کے بھی آقا کریم حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی نعت خوانی کرے، ثنا خوانی کرے، تے تمام ملائک جن و انس مل کے بھی آقا جان دی تعریف لکھن تے نہ لکھ سکن گے۔ اللہ تعالی دی بارگاہ وچ دعا ہے کہ جو کچھ بیان ہویا اس نو اپنی برکاہ وچ قبول فرمائے، تے اس بیان دا صدقہ آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ساڈی مغفرت فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔